اور پاکستان تے بچ گیا، تسی بچا تا لیا، اور کی بچانا؟ پاکستان تے تسی بچایا، آئیے تا ہنڈا گردی تے اترے آئے، کہتے ہیں جی اسی لیے تو وہ کہتے ہیں یہ مولوی پھر رہا ہے، اس مولوی کو قید کرو۔ اور میں آکھا تیرا پیو جڑا آنا توجہ ٹی وی تے بہ کے میرے خلاف گلا کرنا، ایتھے میدان لا۔ توجہ عبداللہ ابن ابی دی نسلے ٹی وی تے بہ کے جی یہ مولوی آزاد پھر رہا ہے، اس کے خلاف پرچہ، مولوی کوئی بندے مارے، مولوی ختم نبوت تے پیرا دیتا ہے، اے پیرا تے صحابہ بھی دیتا، اے پیرا تے صدیق اکبر بھی دیتا، اے پیرا فاروق اعظم بھی دیتا، اے پیرا عثمان غنی بھی دیتا، اے پیرا حیدر کرار بھی دیتا، اے پیرا امام حسن بھی دیتا، اے پیرا امام حسین بھی دیتا، اے پیرا امیر معاویہ بھی دیتا، اے پیرا خواجہ حسن بصری بھی دیتا، اے پیرا امام اعظم ابو حنیفہ بھی دیتا، اے پیرا امام احمد بن حنبل بھی دیتا، اے پیرا امام مالک بھی دیتا، اے پیرا امام شافعی بھی دیتا، اے پیرا داتا علی حجویری بھی دیتا، اے پیرا سلطان الہند بھی دیتا، اے پیرا یارویں والے پیرا بھی دیتا، اے پیرا مجدد الفسانی بھی دیتا، اے پیرا اعلی حضرت بریلوی بھی دیتا، اے پیرا پیر میر علی شاہ بھی دیتا، اے پیرا ممتاز قادری بھی دیتا، اے پیرا حافظ عدیل بھی دیتا۔